بسم اللہ الرحمن الرحیم، سورہ اعلیٰ دا عملہ، خونی بادی بواسیر آستے، حافظہ دی کمزوری آستے، جسمانی کمزوری آستے، خون دی کمی آستے، سورہ اعلیٰ نو پانی تے دم کر کے 40 دن تک پیندے رہنا چاہی دا ہے. انشاءاللہ اللہ رب العزت انہاں بیماریاں تو شفا عطا فرماؤ گے. اللہ اکبر کبیرہ.